ہر قسم دی حمد و ثنا اللہ رب العالمین دی ذات واسطے جڑا اس ساری کائنات دا خالق مالک رازق داتا حج تروا مشکل کشا لجپال غریب نواز غوث اعظم ہے۔ اس تو بعد انگنت بے شمار بے حد و حساب درود و سلام پیغمبر زما فخر الزما سید المرسلین خاتم النبیین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم کی ذات واسطے محرم الحرام دا مہینہ جڑا اسلامی پہلا مہینہ ہے اور حرمت والا مہینہ ہے، یہ دے اندر گناہ ظلم زیادتی ہر چیز عام دنوں تو بڑھ کے زیادہ منع کیتا گیا ہے، اور یہ اللہ تعالیٰ نے محرم نو جو عزت عظمت شان اور مقام عطا فرمائی ہے، ابتدا تو عطا فرمائی ہے۔ کسی بھی مہینے نو کسی بندے اور شخصیت دی وجہ تو ان مقام حاصل نہیں، بلکہ او دا مقام جو اللہ نے انہوں دیتا ہے اس وجہ تو۔ جدو کائنات ان اللہ نے بنایا تو اللہ نے فرمایا میں 12 مہینے بنائے، انہاں دے وچوں 4 حرمت والے، ذوالقعدہ ذوالحجہ محرم اور رجب، یہ 4 مہینے اللہ نے فرمایا کہ میں ابتدا دے اندر جدو کائنات انہوں تخلیق کیتا تے میں یہ حرمت والے مہینے بنا دیتے، اور فرمایا فلا تظلموہم فیہن، انہاں مہینے دے اندر تساں ظلم زیادتی نہیں کرنی، گناہ نہیں کرنا۔ تو اللہ نے یہ حرمت والے مہینے نو محرم المحرام دے مہینے نو شروع تو ہی عظمت دے نال شان دے نال نوازے۔ اس تو بعد اللہ کے رسول کثرت دے نال اس مہینے دے اندر روزے رکھ دے۔ تو بہرحال اس مہینے دے اندر ایک واقعہ رونما ہویا 61 ہجری دے اندر، واقعہ کربلا دے نام تو اس نسبت دے نال دنیا تے لوگ اہل بیت رضوان اللہ علیہم اجمعین دی شان عظمت اور مقام بیان فرماندے ہیں، اور کوئی شک نہیں اہل بیت ساڈے ایمان دا حصہ نے، واجب الاحترام نے، واجب الاطاعت نے۔ جڑا انہاں نو نہیں ماندا او مومن نہیں، پکا سچا ایمان والا نہیں، بغض رکھے وہ بھی ایمان والا نہیں، اور جو غلب کرے وہ بھی ایمان والا نہیں۔ اعتدال دا رستہ اپنان والا ہی ایمان والا ہے۔ جو صرف اور صرف قرآن و حدیث کے اندر صحیح فرمان موجود نے نبی صلی اللہ علیہ وسلم دے، انہاں نو تسلیم کر کے انہاں دی عزت ادب و احترام کردا ہے، وہ اصل مومن ہے۔ تو آؤ ایسے حوالے دے نال اہل بیت دے وچوں ایک شخصیت نے جس کا نام دماد رسول خلیفہ 4 فاطمہ الزہرا دے شوہر نامدار نبی صلی اللہ علیہ وسلم دے ہاتھ دے اندر پرورش پان والے، کتب احادیث دے اندر سب تو زیادہ کثیر احادیث فضائل دے اندر مقام حاصل کرنے والے، شیر خدا حیدر کرار جناب علی المرتضی رضی اللہ تعالی عنہ، انہاں دی عظمت سیرت شان مقام تواڈے سامنے بیان کرنا چاہنا تاکہ واضح ہو جائے انہاں دی حقیقی عظمت شان اور مقام کی ہے۔ نمبر 2، اسی انہاں دی عظمت شان اور مقام دے قائل بھی ہاں، فائل بھی ہاں، عامل بھی ہاں۔ تو کون علی رضی اللہ تعالیٰ عنہ جڑے اہل بیت کے اندر شامل نے، جنہاں نو اے آزاد حاصل ہے۔ تسی پوچھو گے دی دلیل کی ہے؟
سورت آل عمران تیسرا پارا آیت نمبر 61 دے اندر مبالے والی آیت دے اندر اللہ تعالیٰ نے انہاں دا ذکر فرمایا ہے، اور نبی صلی اللہ علیہ وسلم نے اپنی نبوت والی زبان چ یہ بیان فرما دیتا سی کہ یہ میرے اہل بیت دے اندر شامل ہیں۔ بڑے ایسے لوگ اہل ایمان اہل بیت دا دعویٰ کرنے والے، انہاں دے نال محبت دا برم رکھنے والے، سچی سچی بات ہے کہ وہ مکمل اہل بیت دا بھی اعتراف نہیں کرتے، حیا نہیں کرتے، تسلیم بھی نہیں کرتے۔ حضرت علی دی بڑی اولاد دا انکار کرتے ہیں، حالانکہ کہندے نے اسی سب تو وڈے محب اہل بیت ہاں۔ کثرت دے نال انہاں نے حضرت علی دی اولاد دا اہل بیت دا انکار کیتا ہے، اور صرف مخصوص افراد نو اپنے مفاد اور اپنے مطلب دی وجہ تو اہل بیت مانتے نے، اکثر نو خارج ہی کر دیندے نے، مانتے ہی کوئی نہیں۔ یہی لوگ اہل بیت دے اصل دے اندر گستاخ نے اور اہل بیت دے اندر تفریق کرنے والے نے، صرف نعرہ بازی زیادہ جی وجہ تو سمجھنے کہ یہی سب تو زیادہ اہل بیت دے نال محبت کرتے ہیں، باقی شاید کوئی کرتے ہی نہیں۔ تو آؤ میں دسنا چاہنا کہ اے اصل دے اندر اہل بیت دے نال محبت نہیں کرتے، جڑا قرآن و سنت دے مطابق اور حضرت علی اور دیگر جڑے اہل بیت دے اندر افراد نے، یہ میں بعد دے اندر کسی جمعے دے اندر موضوع بیان کرانگا کہ اہل بیت کون کون نے، جڑے انہاں سارے نو اہل بیت مانتے نے، ادب و احترام کرتے نے، عزت کرتے ہیں، اصل دے اندر وہ محب اہل بیت نے۔ تو بات لمبی نہ ہو جائے، میں اپنی بات دی موضوع دی طرف آنا چاہنا کہ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ اہل بیت دے اندر شامل ہیں، اور انہاں دی ساری اولاد حضرت فاطمہ دے وچوں، اور فاطمہ رضی اللہ تعالیٰ عنہا تو بعد جدے نال بھی شادی کیتی اور جڑے بھی بچے نے وہ سارے دے سارے اور انہاں دی ساری نسلاں اہل بیت دے اندر شامل ہیں۔ اور اللہ تعالیٰ نے سورۃ آل عمران دے اندر بیان فرمایا، اللہ رب العالمین فرماندے نے قل تعالوا فقل تعالوا ندعو ابناءنا وابناءکم ونساءنا ونساءکم وانفسنا وانفسکم ثم نبتہل فنجعل لعنۃ اللہ علی الکاذبین۔ اللہ رب العالمین فرما رہے نے اینا جو عیسائیاں نو کہہ دو جڑے مبالغہ کرن واسطے تواڈے کول موجود نے، انہاں نو اعلان فرما دو تسی بھی اپنی اولاد لے کے آ جاؤ، اسی بھی اپنی اولاد لے کے آ جانے ہاں، تسی بھی اپنا آپ لے کے آ جاؤ، اسی بھی اپنا آپ پیش کر دینے ہاں، اپنی خواتین بیٹیاں نو بھی لے کے آ جاؤ، اسی بھی اپنی بیٹیاں نو لے کے آ جانے ہاں، پھر اسی مبالغہ کرنے ہاں، پھر اسی مبالغہ کرنے ہاں تے جڑا جھوٹا ہوئے گا او دے تے اللہ دی لعنت برسانے ہاں۔ تے یا عیسائی جڑے نے اے ڈر جاندے نے، مبالغہ کرنے واسطے نہیں آندے۔ جدو اے آیت نازل ہوئی ہے تے اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم نے حضرت علی نو نال لیا، فاطمہ الزہرا نو نال لیا، حسن حسین نو نال لیا تے اپنی کملی والی چادر دے تھلے لپیٹ لیا، انہاں چاروں نو لے کے اللہ دے رسول فرماندے نے اللہم ہؤلاء اہلی، اللہم ہؤلاء اہلی، اللہم ہؤلاء اہلی۔ اللہ اے میرے اہل بیت نے، اللہ اے میرے گھر والے نے، اللہ اے بھی میرے اہل بیت نے۔ تے حضرت علی اس اہل بیت دے اندر شامل نے، کون؟ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ۔ میں دسنا چاہنا انہاں دی سیرت کردار تے شان تے مقام کیے بچیاں دے وچوں سب تو پہلے نمبر تے اسلام قبول کرنے والے حضرت علی نے۔ کون؟ حضرت علی، جنہاں دے بارے پاک پیغمبر فرماندے نے جدوں غزوہ تبوک دے اندر جا رہے نے لشکر لے کے، حضرت علی بھی تیار نے۔ اللہ دے رسول فرماندے نے علی تو مدینہ دے اندر رہے گا، اینا بوڑھے دے کول، اینا خواتین دے کول، اینا مزور افراد دے نال، اینا بچیاں دی محافظ بن کے، اینا اس مدینے دا دفاع کرنے واسطے
इन्हां मजूरां ते बच्चियां नूं नमाज़ां पढ़ाउण वास्ते ऐ मदीना अली तू मदीना दे अंदर रवेगा। हजरत अली परेशान हो जांदे ने, कहंदे ने सोनिया महबूबा मैं ते हैदर कराना शेरे खुदा ते असदुल्ला वां, मैं किवें पीछे रवांगा, मेरी शान दे लायक नहीं, मेरी शान दे लायक नहीं, मन्नू गवारा नहीं। मैं जिहाद के अंदर जाना चाहना क्योंकि मैं दलेर हां, मैं जिहाद के अंदर जाना चाहना, मैं बहादुर हां, मैं शुजाअत दे मुजाहिर दिखाना चाहना। अल्लाह दे रसूल फरमांदे ने अली तू इत्थे रवेंगा, तेरी ते मेरी निस्बत इंज जिवें मूसा अलैहिस्सलाम दे नाल हारून अलैहिस्सलाम, यानी कि हारून ते मूसा दोवी भाई ने, ते अल्लाह दे रसूल फरमांदे ने तेरी ते मेरी भी निस्बत इस तरह ही है कि तू भी ते मैं भी असी भरावां, चचा जाद भाई लगदे ने ना, ते इस वास्ते अल्लाह दे रसूल फरमांदे ने तू ते मैं भरावां। दूसरे दा मतलब की है कि जिवें मूसा अलैहिस्सलाम तूर पहाड़ ते तुरात लैन वास्ते चले जाते ने 40 रातां वास्ते, ते हजरत मूसा अलैहिस्सलाम अपने भाई हारून अलैहिस्सलाम नूं कहंदे ने मेरे बाद मेरे पीछे बनी इसराइल का ख्याल रखी, इन्हां दी तरबियत करी, इन्हां दी इसलाह करी, इन्हां नूं गुमराह होण तो बचाई, इन्हां दा कदम कदम ते ख्याल रखी। अल्लाह अकबर। इसे तरह अल्लाह दे रसूल फरमांदे ने मैं तबूक दे अंदर जा रहा ते मेरे तो बाद मदीना दे अंदर खवातीन दा, घोड़ियां दा, बच्चियां दा, मजूरां दा, इन्हां सारियां दा ख्याल रखना है, इन्हां दी तरबियत करनी है, नमाज़ां पढ़ानियां ने, मदीना दा ख्याल रखना है, अहले ईमान वालियां दा ख्याल रखना है। लेकिन याद रखी हारून अलैहिस्सलाम नबी सन, तू नबूवत दा दावा नहीं कर सकता। हारून अलैहिस्सलाम नबी सन, लेकिन मैं अपनी नबूवत वाली ज़बान चो, जिस ज़बान चो तीनों भाई करार दिता, जिस ज़बान चो मूसा ते हारून दी निस्बत करार दी है कि तेरी ते मेरी इसे तरह निस्बत है जिवें मूसा ते हारून दी है, उसी जबान चो मैं कहना ला नबी बादी, मेरे बाद कोई नबी नहीं आएगा। कौन? हजरत अली रज़ी अल्लाह तआला अन्हु, जिन्हां नूं अबू तुराब किया जांदा है। क्यों किया जांदा है? अल्लाह दे पाक पैगंबर अपनी बेटी दे घर तशरीफ लेके आए ने, जदों घर आए ने ते आके अपनी बेटी दे कोलों पूछया फातिमा मैनूं दस ते सही ना तेरा चचा जाद किथे वे, यानी तेरा शोहर अली किथे वे। हज़रत फातिमा फरमांदियां ने अब्बा जान अली किसी वजह तो नाराज होके घरों बाहर चले जाते हैं। अल्लाह के रसूल के हाथों के नाल तरबियत आई, तरबियत याफ्ता सहाबी ने, परवरिश पाने वाले ते अल्लाह के नबी जानते ने मेरा दबाद मस्जिद तो इलावा किधरे जा ही नहीं सकता। घरों निकले सीधा मस्जिद नबवी के अंदर आए, वेख्या कि हजरत अली लेटे ने ते चादर जिहड़ी जमीन ते डिग जांदी है ते आराम फरमा रहे ने ते मट्टी ते चादर ते कपड़ियां ते पै जांदी है। अल्लाह दे नबी अपने हाथ दे नाल अपने दमाद दे जिस्म तो कपड़ियां तो मट्टी उतार रहे ने ते नाल कह रहे ने कुम या अबा तुराब, कुम या अबा तुराब, ए मट्टी वाले उठ चल चलिए घर चलने आ, ए मट्टी वाले उठ ते सही ना चल घर चलिए। अल्लाह पर हजरत अली दी पहले कुनियत अबू अल हसन सी, इन्हां दे बड़े बेटे ने जिन्हां दा नाम हसन है, ओदी वजह तो इन्हां ने अपनी कुनियत अबू अल हसन रखी। जदों अल्लाह दे रसूल ने फरमाया कुम या अबा तुराब, ए मट्टी वाले उठ घर चलिए, जदों अबू तुराब क्या है, हजरत अली फरमांदे ने इस तो वड्डी महबूब चीज कुनियत मैनूं पसंद ही नहीं आई, मैं अपनी कुनियत फिर अबू तुराब रख लई। लोगों के अंदर अबू तुराब के नाम तो मशहूर हो जाते हैं। कौन? हजरत अली रज़ी अल्लाह तआला अन्हु, जेड़े फाते खैबर ने, खैबर फतह नहीं हो रहा, काफी लंबा मुहासरा हो जाता है। अल्लाह के रसूल फरमाते ने रात दा वक्त सुबह मैं एक बंदे नो, ऐसे बंदे नो अलम दवांगा, झंडा दवांगा जेड़ा अल्लाह दे ओदे रसूल नाल मोहब्बत करदा है ते अल्लाह ओदे रसूल भी ओदे नाल मोहब्बत करदे ने। हर बंदा ख्वाहिश रखदा है कि काश के झंडा दे दिता जाए, काश झंडा मनु मिल जाए। सारे सहाबी ये खास अपनी अपनी जगह ते रख रहे ने। अल्लाह दे रसूल फरमांदे ने ओदे हाथ दे अंदर अल्लाह ने लिख दिता है कि खैबर फतह होएगा। ते जदों सुबह होई है सारे सहाबा मुंतजर ने, सारे सहाबा जनाब जी इस उम्मीद दे नाल अल्लाह दे नबी नु देख रहे ने, शायद अल्लाह दे नबी मनु आवाज मारेंगे। ते अल्लाह दे रसूल नजरां दौड़ा रहे ने, एक बंदा नजर नहीं आ रहा। अल्लाह दे पाक पैगंबर फरमांदे ने मेरे
صحابہ منو دسو تے سہی نا میرا علی کتھے وے منو نظر نہیں آ رہا اللہ دے رسول نو جواب دیتا جاندا سونے محبوبہ علی بیمار ہے انہاں دیاں اکھاں بیمار نے انہاں دیاں اکھاں دے وچوں جس طرح دا ریشہ جیا نکل رہا ہے انہاں نو صحیح نظر نہیں آ رہا تے اپنے خیمے دے اندر آرام فرما رہے نے اللہ دے رسول فرماندے نے انہاں نو لے کے آؤ نا حضرت علی صحابہ دے سہارے دے نال اللہ دے رسول دی خدمت دے اندر پیش کیتے جاندے نے تے اللہ دے رسول نے اپنے ہاتھ مبارک انج حضرت علی دے مبارک دے چہرے مبارک تے پھیرے تے اللہ دے رسول دے صحابی نہ دماد حضرت علی رضی اللہ تعالی عنہ دیاں اکھاں ٹھیک ہو جاندیاں نے بلکہ حضرت علی کہندے نے پہلے تو زیادہ مجھے نظر آنا شروع ہو گیا تے اللہ دے رسول فرماندے نے اہلا جھنڈا پھڑ کے خیبر دے پرخچے اڑا دے اللہ فتح عطا فرما دے گا نالے اللہ دے رسول نے اپنا نیزہ عطا فرما دیتا ہے جھنڈا بھی عطا کیتا ہے نیزہ بھی عطا کر دیتا ہے تے جدوں مرحب نو قتل کر دیتا پھر انہاں یہودیاں نو قتل کیتا اللہ تعالی نے فتح عطا فرما دیتی ہے علی اوے علی جڑے فاتح خیبر بن جاندے نے اور اس موقع تے بھی نا بڑے مفروضے بنا دیتے گئے کہ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ نے جناب جی جویں تھے بابیاں دے بارے کسے کہانیاں تے صحابہ تے اہل بیت دے بارے بھی انہوں نے بڑیاں کڑ دتیاں نے کہ جناب انج پھڑ کے ٹھڈا مارے یا ہاتھ دے نال او جڑا خیبر دا گیٹ تے دروازہ سی نا کلے دا او انج اٹھا سٹیا اج تک واپس ہی نہیں آیا یا اس طرح دے اور طریقے اور باتاں جڑیاں ساریاں اکثر من گڑت نے لیکن میں اپنی بات بیان کرنا چاہنا کہ حضرت علی دی شان تے مقام تے عظمت کنی ہے کہ حضرت علی او نے جڑے فاتح خیبر بن جاندے نے اور ایسے موقع تے اللہ دے پاک پیغمبر نے فرمایا علی او بندہ ہے جیڑا اللہ دے رسول نال محبت کردا ہے تے اللہ دا رسول بھی او دے نال محبت کردا ہے یعنی دوواں دی طرفوں محبت انہاں نو حاصل ہے اللہ دے رسول دے نال علی بھی محبت کردے نے اللہ نال بھی اللہ بھی تے او دے رسول بھی علی نال محبت کردے نے پھر ایتھوں اے بھی پتہ چلیا علی مشکل کشا نہیں علی حاجت روا نہیں علی مددگار نہیں اے عقیدہ بھی نوٹ فرما لا غلب نہ کری حضرت علی دی محبت دے اندر آ کے حضرت علی دی شان دے اندر غلو نہ کریں جہنم اپنا مقدر نہ بنا لیں حضرت علی مشکل کشا نہیں حضرت علی حاجت روا نہیں حضرت علی مددگار نہیں غیبی مدد کرنے والے نہیں کیونکہ حضرت علی خود بیمار سن اکھاں دی مرض دے اندر بیمار سن اپنے خیمے دے اندر آرام فرما رہے سن اگر مشکل کشا کوئی ہووے تے انہوں مشکل نہیں آ سکتی اگر کوئی حاجت روا ہووے تے انہوں حاجت پیش نہیں آ سکتی لیکن حضرت علی نو شفا دی حاجت ہے حضرت علی مشکل دے اندر نے پتہ چلیا حضرت علی مشکل کشا بھی نہیں حاجت روا بھی نہیں اے بھی عقیدہ نوٹ فرما لو او اہل بیت دے اندر نے شامل نے صحابی نے مشکل کشا غیبی مدد کرنے والے حاجت روا تے مددگار نہیں اور یا علی مدد والا نعرہ بھی اے بھی سارا شرکیہ ہو جاندا ہے میں دسنا چاہنا انہاں دی آڑ دے اندر شرک نہیں کرنا محبت اہل بیت دے اندر غلو نہیں کرنا محبت اہل بیت دے اندر شان دے اندر اضافہ کر کے جہنم دے اندر نہیں جانا کون حضرت علی رضی اللہ تعالی عنہ جنہ دے بارے اللہ دے رسول فرماندے نے اے علی تو میرے وچوں ہے میں تیرے وچوں ہاں علی انت منی و انا منو علی انت منی و انا منو علی تو میرے وچوں ہے میں تیرے وچوں یعنی کہ اسی دوویں ایک ہاں بڑا کلوز تعلق ہے ساڈا کون علی رضی اللہ تعالیٰ عنہ جڑے بہترین قاضی نے بڑے اچھے فیصلہ کرنے والے اللہ دے رسول نے یمن دے اندر اکثر حضرت علی نو بھیج دے تے حساب کتاب کرنے واسطے فیصلے کرنے واسطے زکات صدقات و خیرات اکٹھی کرنے واسطے اور اس طرح دے بہت سارے مشمولات علی حضرت علی نو شان مکہ شان مدینہ زکات دے سارے احکام و مسائل جہاد دے اسی طرح نماز دے طہارت دے اور دیگر تمام روایات حضرت علی رضی اللہ تعالی عنہ نے لکھا دتیاں فیصلہ کرن دے طریقے کار بھی احادیث میں اللہ دے رسول دے صحابی علی فرماندے نے منو فیصلہ کرن دا طریقہ ہی نہیں سی آوندا میں اللہ دے رسول نے فرمایا تسی منو قاضی بنا کے بھیج رہے ہو میں کیویں فیصلہ کراں گا میرے اندر فیصلہ کرن دی
قوت کوئی نہیں. اللہ دے رسول نے فرمایا تے بلایا, طریقہ سمجھایا کہ ایک بندے دی گل سن کے فیصلہ نہیں کرنا, دوواں بندیاں دی گل سن کے فیصلہ کرنا ہے. نال دعا دیتی, علم دی دعا دیتی, نالے کیا اللہ علی دی مدد فرما, اینو فیصلہ کرن دی قوت عطا فرما. حضرت علی فرماندے نے پھر جب تک زندہ رہا فیصلے کیتے نے تے فیصلیاں دے وچوں ایک بھی غلط نہیں ہویا. اللہ دے رسول دی دعا دے مستحق بن جاندے نے. اے بہترین قاضی نے حضرت علی رضی اللہ تعالی عنہ. کون علی رضی اللہ تعالی عنہ جنہ دے بارے اللہ دے رسول فرماندے نے کائنات دے لوگوں منو علی دی شکایت نہ لایا کرو, منو علی دے بارے شکایت نہ لگایا کرو, کیونکہ میں جاننا میرے ہاتھ دے اندر علی بڑا ہویا ہے پلے ہے. منو پتا ہے علی بہت زیادہ اللہ دے نال محبت کرنے والا ہے. علی بہت زیادہ اللہ دے کولوں ڈرن والا ہے. اللہ اکبر کبیرہ, اللہ دے کولوں ڈرن والے حضرت علی نے تے نالے منع فرما دیتا ہے لوگوں علی دی شکایت نہ لایا جے. کون علی رضی اللہ تعالیٰ عنہ جنہ دے بارے سونے محبوب فرماندے نے جن نے علی نو تکلیف دیتی اونے منو تکلیف دیتی, جن نے علی نو پریشان کیتا اونے منو پریشان کیتا. کون علی جنہ دے بارے اللہ دے رسول فرماندے نے اے جنتی صحابی نے, اے میرا دماد جنتی ہے, اے میرا علی جنتی ہے. اشرا مبشرہ دے اندر جنتی سرٹیفکیٹ حاصل کرنے والے کون حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ. انصار عورت اللہ دے نبی دی دعوت کیتی ہے, اللہ دے نبی گھر دے اندر تشریف فرما نے تے دروازے نو دستک ہوئی ہے. اللہ دے رسول فرماندے نے جیڑا آئے گا انہوں جنت دی سرٹیفکیٹ دے دو. ابو بکر آئے نے پھر جے دستک ہوئی ہے, اللہ دے رسول فرماندے نے جیڑا بھی آئے گا انہوں جنتی سرٹیفکیٹ دے دو. عمر رضی اللہ تعالیٰ عنہ اندر آ جاندے نے خوشخبریاں دیتیاں. پھر جدت تک ہوئی ہے, پھر اللہ دے رسول نے فرمایا اینو جنت دی سرٹیفکیٹ دے دو تے نالے فرمایا جے مصیبتاں دے اندر دکھاں دے اندر تکلیفاں دے اندر صبر دا مظاہرہ کرے. حضرت عثمان بن عفان رضی اللہ تعالیٰ عنہ نے پھر دستک ہوئی ہے. اللہ اکبر, اللہ دے رسول فرماندے نے یا اللہ جیڑا آیا اینو علی بنا دے, میں چاہنا ہن علی آ جائے. حضرت علی آ جاندے نے تے اللہ دے رسول فرماندے نے اینو بھی جنتی سرٹیفکیٹ عطا فرما دو, اے بھی جنتی ہے. اللہ پر پتہ چلے نبوت والی زبان چوں جنتی سرٹیفکیٹ حاصل کرنے والے علی رضی اللہ تعالیٰ عنہ نے. کون حضرت علی جنہ دے بارے اللہ دے رسول فرماندے نے مومن بندہ ہی علی نال محبت کرنے والا ہے, منافق بندہ علی نال بغض رکھنے والا ہے. مومن علی دے نال محبت کرے گا تے جڑا بغض اور نفرت رکھے گا منافق ہوئے گا. علی او نے جنہ دے بارے غدیر خم دے موقع تے اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم نے فرمایا من کنت مولاہ فعلی مولاہ اللہم والی من والاہ اللہم آدی من آداہ. اللہ دے رسول فرماندے نے جدا جدا میں مولا اودا علی مولا ہے. غدیر خمد مقام تھے اللہ دے رسول دا فرمان ہے. اور اے دی وضاحت اور مطلب مختصر میں تواڈے سامنے گوش گزار کرنا چاہنا. پہلے خیبر دے موقع تے میں بیان بات فرمائی سی کہ مشکل کشا حاجت روا حضرت علی نہیں. اے دلیل پیش کی جاندی کہ دیکھو اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ من کنت مولا فہذا علی مولا, کہ جدا جدا میں مولا دا علی مولا. تے علی مددگار نے حاجت روا نے مشکل کشا نے, اور یا علی مدد دا نعرہ درست اور جائز ہے. ایدی طرح وضاحت سن لو کہ مولا جہدے عربی ڈکشنری دے اندر 18 معنی بیان کیتے جاندے نے, اور انہاں معنیاں دے وچوں ایک ڈکشنری ہے جہدا نام ہے القاموس الواحد. اس دے اندر مولا دا معنی جڑا انہاں نے لکھے ہے وہ لکھیا مخلص دوست, مخلص دوست. اور یہ لمبی چوڑی وضاحت ہے کہ قرآن دیا آیات دے وچوں بھی یہی مطلب ثابت ہوندا ہے اور اس حدیث دے وچوں بھی یہی معنی ثابت ہوئے گا. ہن تسی کہو گے کہ کیویں؟ ہن یہی حدیث اس معنی نو واضح کرے گی, یہی مکمل حدیث ثابت کرے گی کہ اے دا معنی مخلص دوست ہے. اے دا پس منظر اور شان نزول کی سی, یمن دے اندر بھیجیا اللہ دے رسول نے صلی اللہ علیہ وسلم نے حضرت علی نو کہ جاؤ جا کے جڑا ایک قبیلہ ہے او دے تے حملہ کرو. سب تو پہلے انہوں نے دعوت دینی ہے, وارننگ دینی ہے,
پھر اسلحہ چھڑ دین، ذمہ بن جان اور ٹیکس دے دین تے پھر بھی چھڑ دینا، نہ کرن تے پھر تساں انہاں دے نال مقابلہ کرنا اور انہاں دے کولوں مال غنیمت یا اگر مسلمان ہو جاندے زکات لے کے آنی ہے، یا اگر وہ لڑائی کر دینے تو پھر مال غنیمت کٹھا کر کے لے کے آنا ہے۔ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ جدو گئے نے اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم حج کرنے واسطے آ جاندے ہیں، یمن چو ہو کے انہوں نے ہتھیار ڈال دیتے، 4 بندے سن ترمذی دی روایت دے اندر، 4 بندیاں نے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دی مخالفت کی تھی اور وہ بھی نال آئے۔ حج تو اختتام تو بعد جدو مدینہ منورہ تشریف لے کے آ رہے نے، ایک جگہ سی جدا نام سی غدیر خم، خم جگہ دا نام سی اور ایک تالاب سی انہوں غدیر کیا جاندہ ہے، غدیر خم۔ اس جگہ دے پڑاؤ کیتا، چند صحابہ، چند تے نہیں چلو تقریباً 1000 دے راؤنڈ بورڈ لگا لو صحابہ کرام موجود سن۔ مجمع حج دے موقع تھے لاکھ دے قریب، 1,24,000 اور غدیر خم دے مقام تے 1000 دے قریب قریب۔ اتھے اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم دے کول جدو اے صحابی 4 بندے آئے نے نا، انہاں کے حضرت علی دے بارے اعتراض کیتا کہ انہاں نے نا فیصلہ انجنج کیتا ہے، اور ہر بندہ سمجھدا کہ میرا فیصلہ ہو سکتا درست ہوئے، لیکن حضرت علی دا فیصلہ اور انہاں دا کم ٹھیک سی اور درست سی۔ جدو اللہ دے رسول دے سامنے انہوں نے اعتراض پیش کیتا، اللہ دے رسول خاموش، پھر انہوں نے اعتراض پیش کیتا، جدو بار بار اعتراض پیش کیتا نا تو اللہ دے رسول سمجھ گئے کہ اے حضرت علی دے بارے جو ہے نا اے اس طرح دا رویہ رکھ رہے نے کہ انہوں نے فیصلہ درست نہیں کیتا، یہ دشمنی رکھنا چاہ رہے ہیں حضرت علی دے نال، نفرت پیدا شاید کر رہے ہیں۔ تو اللہ دے رسول دا طریقہ کار یہ سی کہ جدو بھی کوئی بھی بندہ اللہ دے رسول دی بیوی ہوئے، صحابی ہون، کوئی بھی ہون، جدو او دی شد و مد دے نال مخالفت کیتی جاندی اللہ دے رسول دا دفاع کر دے، اور اے دی بھی دلائل بہت زیادہ موجود نے کہ ہر صحابی دا دفاع جدی مخالفت جن نے بھی کیتی ہے اللہ دے رسول نے دفاع کیتا ہے۔ اللہ دے رسول نے پھر اس موقع دے فرمایا من کنت مولا ہوں فہذا علی مولا، یاد رکھو علی دی شکایت نہ لاؤ، تسی علی دے نال درار پیدا کرنا چاہتے ہو، اگر تسی جب مخلص نہ ہوئے، دوست نہ بنایا، جی میں منو سمجھ دیو حضرت علی نو نہ سمجھیا، تو یاد رکھو پھر تہاڈا ایمان درست نہیں۔ اس موقع تے فرمایا من کنت مولا ہوں فہذا علی مولا، نالی اس حدیث مکمل نہیں یہ ٹکڑا ہے، اس دے نالی اللہ دے رسول نے فرمایا اللہم والی من والاہ ومن آدی من آداہ، ایک دشمن ہے او دے مقابلے دے اندر کیڑا لفظ بیان ہوندا ہے، مثلا بیوی دے مقابلے دے اندر خامند، میاں بیوی دے حقوق، استاد دے مقابلے دے اندر شاگرد، والدین دے مقابلے دے اندر اولاد، رشتہ دار دے مقابلے دے اندر رشتہ دار، ہمسائے دے مقابلے دے اندر ہمسایا، دشمن دے مقابلے دے اندر کیڑا لفظ بیان ہوندا ہے، سجن، دوست، بیلی، یار، اپنا جگری دوست۔ اللہ دے رسول نے فرمایا اللہم والی من والاہ، اے لفظ واضح کر گئے نے کہ اللہ جیڑا اے نال دوست رکھدا ہے نا تو او دے نال دوستی رکھ، ومن آدی من آداہ، جیڑا دشمنی رکھدا انہاں دشمنی رکھ۔ دشمنی دے مقابلے دے اندر لفظ دوست استعمال ہوندا ہے، اس واسطے ایتھے مانا دوست ہے۔ ہن آؤ اگر اس تو مراد مولا تو مراد مشکل کشا، حاجت روا یا یاری مدد سمجھا جاندہ تو اللہ دے رسول نے کسے ایک مقام تے جدو بھی مشکل پیش آئی پکاریا ہوئے، یا صحابہ نے یا اہل بیت نے حضرت علی دی اولاد نے کسی نے بھی پکاریا ہوئے، ایسی ایک بھی من گڑت روایت بھی نہیں ملتی۔ البتہ یہی لفظاں دے نال اللہ تعالیٰ نے اللہ دے رسول نے جدو مولا دا مانا مشکل کشا مدد دے معنی چ لیا ہے تے ادو کنوں پکارے، آؤ ذرا توجہ فرمایا، احد دا میدان ہے، آدھی جدو شکست ہوئی، پہاڑ احد دے جدو پناہ لئی، ابو سفیان علیہ مسلمان نہیں سن ہوئے، اور انہوں نے کی کیا سی کہ کیا تہاڈے اندر ابو بکر موجود ہے، عمر موجود ہے؟ اللہ دے رسول نے فرمایا خاموش، جواب نہیں دینا۔ پھر انہیں نعرہ لایا اولو حبل، اے حبل انہاں دا بت سی، تو بلند ہوئے، تو بلند ہو گئے، جی میں اسی کہنے نعرہ تکبیر اللہ اکبر، اللہ سب تو بڑا ہے، اولو حبل یعنی حبل سب تو بڑا ہے۔ اور نال انہیں فرمایا لنا عزا ولا عزا لکم، ساڈی مددگار عزا ہے، تہاڈا کوئی مددگار نہیں ہے۔ عزا
مددگار بت سی انہاں دا مکہ والیاں دا جڑے او سمجھدے سن کہ جدوں بھی مشکل آئے اے عزا مونس بت سی اسی ادھ کول مدد مانگنے ہاں ادو انہاں نے مشرکین مکہ والے نے نعرہ ماریا لنا عزا ولا عزا لکم ذرا توجہ دے نال عقیدہ سمجھ لیا جے کہ ساڈی مددگار عزا تہاڈا کوئی مددگار عزا تہاڈا کوئی مددگار نہیں اللہ دے رسول نے فرمایا صحابہ ہن چپ نہیں رہنا ہن عقیدے دی باری آ گئی توحید دا جڑا نا او غیرت دا مظاہرہ ہون لگے ہن اینو جواب دو حضرت ابو سفیان نو ادو مسلمان نہیں سن تے اللہ دے رسول نے فرمایا عمر جواب دے کی جواب دینے لن اللہ مولانا ولا مولا لکم ہن ایتھے مددگار مانا سی حضرت علی موجود نے ابو بکر موجود نے حضرت عمر موجود نے حضرت علی موجود نے دیگر صحابہ موجود نے تے فرمایا لن اللہ مولانا ولا مولا لکم حالانکہ حضرت علی مولا قریب نے نال نے لیکن ایتھے دوست مانا نہیں مراد لیا جا رہا ایتھے مولا دا مانا مشکل کشا مراد لیا جا رہے ادو جدو مشکل پیش آئی اور ادو جدو پکارن دی باری آئی تو اللہ دے رسول نے فرمایا اللہ مولانا ولا مولا لکم ساڈا مولا اللہ مددگار اللہ تہاڈا کوئی مددگار نہیں اے بت تہاڈا عزا مددگار نہیں اگر علی مولا ہوندے مددگار دے معنی دے اندر اور علی مشکل کشا ہوندے یا علی مدد کہنا درست ہوندا اللہ دے رسول دے قریب ترین ہون دے باوجود اللہ دے رسول نے پکاریا کیوں نہیں کیا کہ علی مولانا ولا مولا لکم ساڈا دے مددگار علی میرے کول ہے تے تہاڈا مددگار کوئی نہیں اور ایتھے پھر اے بھی اعتراض پیدا ہو سکتا ہے کہ مولا علی دے موجودگی دے اندر عارضی شکست کیوں ہوئی اس واسطے مولا دا معنی مخلص دوست مراد ہوئے گا اور اگر اس تو ہٹ کے اسی مراد لواں گے تو او عقائد ساڈے تبدیل ہو جان گے اور غلط مطلب لیا جائے گا اور یہی مولا حضرت زید بن حارثہ رضی اللہ تعالیٰ عنہ دے بارے بھی اللہ دے رسول نے فرمایا انت اخونا و مولانا اے زید تو میرا بھائی بھی ہے تو میرا مولا بھی ہے ساڈے سارے صحابہ دا اور میرا تو بھائی بھی ہے اور مولا بھی ہے حضرت علی دے بارے بھی فرمایا زید بن حارثہ دے بارے بھی فرمایا اے ترمذی دی روایت ہے زید دی بخاری دی روایت ہے پھر حضرت زید نو بھی مولا کوئی نہیں کہندا اور انہاں نو بھی مددگار کوئی نہیں کہندا یہی نبوت والی زبان ہے نا کیوں تفریق اسی کرنے ہاں اے نہیں مطلب دی چیز لے لئی اور باقی چھڑ دیتی جڑی مطلب دی نہیں تے جڑے اگر کوئی اور مراد لیں تو انہاں نو گستاخ اہل بیت دا قرار دے دیتا جائے اے بات درست نہیں علم سیکھو حقیقت نو جانو محترم بھائیو کہ اے دا اصل معنی مراد مطلب کی ہے عقیدہ خراب نہیں ہونا چاہیے او میں دسنا چاہنا کون حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ او نے جنہاں دی شادی دے اندر حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ نے زیرہ گفٹ بھی کر دیتی تے ساری شادی دا خرچہ بھی اٹھا دیتا اللہ رب العالمین نے سچ فرمایا رحما او بینہم اے آپس دے اندر بڑے نرم دل نے حضرت علی او نے جنہاں دی شادی دا سارا خرچہ حضرت عثمان نے اٹھایا حضرت علی او نے جنہاں دی شادی دے گواہ حضرت ابو بکر تے حضرت عمر نے انہاں نوں نہیں منے گا فاطمہ دے نال شادی ثابت نہیں ہو سکتی گواہاں تو بغیر شادی قابل قبول نہیں گواہاں تو بغیر لک چھپ کے شادی اسلام دے اندر جائز نہیں جدا گواہ کوئی نہیں او شادی بھی درست کوئی نہیں اسی واسطے کوڈ میرج یا اس طرح دے معاملات اسلام نے ختم کر دیتے ولی دی اجازت تو بغیر گواہاں دی موجودگی تو بغیر شادی جائز نہیں شادی درست نہیں انہوں اسلام شادی تسلیم نہیں کردا حضرت علی دی شادی فاطمہ دے نال ہوئی ہے حضرت ابو بکر تے عمر نو گواہ مننے گا تے شادی ثابت ہوئے گی حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ گواہ تے نال ہمدرد سمجھے گا تے شادی ثابت ہوئے گی کون حضرت علی انہاں دیاں آپس دے اندر محبتاں کیسیاں نے حضرت علی او نے جنہاں دے بارے حضرت ابو بکر فرماندے نے حضرت حسن نو اٹھایا تے اٹھا کے لے کے جا رہے نے تے پیچھے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ نے حضرت ابو بکر فرماندے نے علی حضرت ابو بکر فرماندے نے حسن تو بیٹا علی دا لیکن لگدا تے
تے ساری شکل اپنے نانے محمد دیے تو علی دا بیٹا نہیں لگتا محمد دا بیٹا لگنے تیری ساری شکل جڑی اپنے نانے محمد دے وے حضرت علی پیچھے چل دے نے پہ مسجد نبویاں دی گلیاں دے اندر تے نالے مسکراندے جا رہے نے کون حضرت علی رضی اللہ تعالی عنہ جنہاں دی صحابہ دی آپس دے اندر صحابہ دی تے اہل بیت دیاں بڑیاں محبتاں نے حضرت عمر رضی اللہ تعالی عنہ فرماندے نے اگر تین چیزاں منوں مل جاندیاں جڑیاں عظمتاں حضرت علی نو ملیاں نے تے اللہ دی قسم سرخ اونٹاں تو زیادہ منوں اے عظمت جڑیاں اے شان تین چیزاں زیادہ محبوب ہوندیاں او کیڑیاں نے جڑیاں حضرت علی نو ملیاں ابو بکر عمر نو نہیں ملیاں حضرت عمر فرماندے نے علی تہاڈی تین خوبیاں ایسیاں نے جڑیاں منوں بڑیاں ہی پسند نے ایک خوبی اے وے کہ تہاڈا نکاح اللہ دے رسول دی بیٹی فاطمہ دے نال ہویا ہے کاش کہ میرا بھی نکاح نبی دی بیٹی دے نال ہو جاندا میں بھی جتھے سسنا تے دماد بھی بن جاندا اللہ اکبر تے حضرت عمر فرماندے نے دوسری خوبی ہے وے اللہ دے رسول نے فرمایا سارے دروازے بند کر دو سوائے حضرت علی دے دروازے تو اے مسجد نبوی دے اندر کھلا رہنا چاہیے حضرت علی دا دروازہ کھلیا گیا اے بھی بڑا پسند کیتا حضرت عمر نے تیسری چیز کی ہے اللہ دے رسول فرماندے نے حضرت عمر فرماندے نے علی خیبر تے موقع تے جڑا نیزہ اللہ دے رسول نے تینوں دتا سی کاش منوں مل جاندا ایک پاسے سرخ اونٹ ہوندے ایک پاسے تین اے چیزاں ہوندیاں تے منوں اے چیزاں زیادہ پسند سن سرخ اونٹاں تو زیادہ کون حضرت علی رضی اللہ تعالی عنہ جنہاں دے بارے حضرت معاویہ بن ابی سفیان رضی اللہ تعالی عنہما فرماندے نے علی میرے تو زیادہ فضیلت رکھن والے نے تے میرے تو زیادہ خلافت دے بھی حقدار نے کون حضرت علی رضی اللہ تعالی عنہ جنہاں دے خود حضرت علی فرماندے نے اپنے بارے اللہ دے رسول فرماندے نے علی اللہ دی قسمیں تیری وجہ تو دو گڑو جہنم دے اندر جان گے ایک تیری محبت دے اندر شان مقام بڑھان والا غلو کرن والا تے دوسرا تیری شان مقام عظمت کٹان والا والی تے ناسبی دوویں جہنم دے اندر جان گے اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم دا فرمان اے بندہ سمجھ لینا تے افراط و تفریط تو بچ جائے گا اعتدال دے اندر آ جائے گا کہ عظمت او وے جڑی اللہ دے رسول نے بیان فرمائی ہے قرآن نے دسی ہے نبی دے فرمان صحیح احادیث دی روشنی دے اندر بیان ہوئی ہے باقی قصے کہانیاں من گڑت مراداں مفاد اور کچھ بیان کر دینا اے سارا کچھ مبالغے نے اور اے جہنم دے اندر جان دا سبب نے جنہ مرضی بندہ یور لالا کے بھی کہہ دے کہ میں حضرت علی نہ جنی محبت کرنا کوئی نہیں کرتا اگر او دے اندر غلو جہنم دے اندر چلا جائے گا اور اگر او شان جڑی قرآن حدیث دے اندر کٹا دے نہ مننے پھر بھی جہنم دے اندر چلا جائے گا اور جڑا مان لے وہی جڑی دسی گئی ہے جڑیاں کہ میں بیان کر کے تقریباً 19 روایات تواڈے سامنے رکھیاں نے عظمتاں شان اور اے مکمل نہیں صرف انہاں ساریاں عظمتاں دے وچوں 19 روایات مختصر اور اے اگر بندہ مان لے بندہ خاموش بھی رہے نعرے نہ بھی مارے تو او اصل دے اندر اہل بیت دے نال محبت کرنے والا ہے او تسلیم کرنے والا ہے او مومن ہے اور او جنت دے اندر جائے گا آؤ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دے نال پیار کرنا محبت کرنا ساڈے ایمان دا حصہ ہے اور اے اہل بیت ساڈے ایمان دی نشانی نے انہاں دے نال بغض نفرت جہنم دے اندر جان دا سبب ہے اللہ دے کولوں دعا ہے اللہ تعالیٰ سمجھن دی توفیق دے آخر دعوانا ان الحمدللہ رب العالمین